دعائے ذکور امام زمن علیہ السلام والسلام. بسم اللہ اللہ کل علیہ کلم جتن حسن اسکری رسل صلوات و خلی اللہ بھائی فیاض ساتھ و فی کل سن ان ساتھ لہا ولیان و قائد المسل ان حتات اس کے نحو و رزقتا و نتیتی افید یا رب محمد اللہ چودہ دے صدقے ذکر پاک قبول کرنا ذکر کا صدقہ چاچے ملک ظفر دے جتنے مرحومین ٹر گئے مالک درجات بلند فرمائے مالک انہاں دی قبراں روشن فرمائے مالک انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرمائے اے کریم اللہ جتنے آزادار ذکر چاہن مالک حاجات پوریاں فرمائے انہاں دیاں جھولیاں خالی ہیں مالک حیاتیاں لے بیٹے عطا فرمائے جو بیمار ہیں مالک بیمار کربلا دی بیماری دا صدقہ صحت پوری چاچے مار تصور نو مالک صحت کو لی عطا فرما میرا کریم اللہ اس پنڈ تے خصوصی رحمت نازل فرما میرا کریم اللہ اس وقت تک کسے مومن آزادار نو مالک موت نہ دیویں جب تک 14 دا زوار نہ بنا لکھن جی کدوا مالک ساڈے وارث حقیقی حجت خدا سرکار امام زمن دا جل ظہور ساری دعاؤں دی قبولیت واسطے صلوات پوچھے آواز اگر اجازت ہوئے تو جناب دے دل دے نور محال عقیدت دا مسلح بچھا کے دو نفل شکرانے دے پڑھنا ہوئے بادشاہ حسین دے عزتدار بیٹھے ہو چاچا کافی تو زیادہ تعداد بزرگ بیٹھے ہیں حسین دے عزتدار دا بھائی زوار باقر ایک مقام ہے جس بندے واسطے چوتھا امام اٹھی کھلو گئے نو آدن حسین دا عزتدار چاچا ایڈا وڈا مقام ہے تو اڈا تے ہو بادشاہ دے عزتدار ایک پڑھو نا صلوات اونچے آواز نہ ہو آؤ بسم اللہ بھائی ایک صلوات ہور ہدیہ کرو اونچے آواز میں کہ دور دے راہی بن رہبر ہے بھی دین دا راہ دشواری توجہ ہے چاچا نیندر دا ٹائم تا ہے پکھے بھی چلتے پہن گرمی دا موسم ہے لیکن تھوڑا میرا ساتھ دے سو جڑے ہاتھ بدی بیٹھے ہاتھ کھولو میں کہو دور دے راہی بن رہبار ہے بھی دین دا راہ دشوارے مشکل چاچا کٹھن خطرے والا استاد جی او دور دے راہی بن رہبار ہے بھی دین دا راہ دشوارے توں بن رہبر پیا ٹردا ہے کہ میں لنگسے پار کنارے ایویں غرق نہ تھی آویلائی چاڑا ہے بھی نودا پور تیارے اس قافلے وجنا جنت وے جہاں پیر علی سردارے واہ واہ اللہ زندگی کرنا بھائی کیا بات ہے نعرے دی تکلیف دین دے نہیں سے گرمی دا موسم اچھا اٹھی ہو اللہ زندگی کرنا جی بہت عزت ہے چلو میں مطمئن ہو گیا بندے جاگ دے بھی بیٹھن تندرست بیٹھن ایک پڑھو صلوات اچھے آواز نہ غدیر تو پڑھی آج بابا بھائی ذل حج باوی ہے نا یہ تو ادھر جڑے نہیں ویپے بولیں دے تریوی آ جائے وہ باوی ہے بابا یہ چار دن پہلے آ 18 غدیر اس دہاڑے چاچا تصور دین مکمل ہویا یہ وہ دہاڑا جس دہاڑے مالک حکم دیتا تے نبی حکم من کے اعلان کیتا ہائیں بابا انجے گا لینا کیتا نا غدیر دے وچ اعلان تواڈا دل ہوئے تاں 18 غدیر دا قصیدہ میں آج پڑھنا چاہتا ایک صلوات اونچے آواز نہ مل کے پڑھو بھائی زوار بھائی توجہ ہے بابا فٹ بیٹھے ہو بابا کہیں نیندر تک آئے نہیں 18 غدیر خم بھائی جان خم گہرائی خم دا میدان آیا تو مالک فرمائے یا ایوہ الرسول اے میرا پیغام پہنچانے والا بلغ ما انزل الیک من ربک فاین لم تفعل فما بلغت رسالت اے میرا حبیب جڑا کام تیرے ذمہ لایا اگر آج نہ ہویا تو بات ہومنا کوئی نہیں بس سمجھ لے میری رسالت کوئی کام نہیں کیتا مالک کرا کیا جڑا کریم خالق حکم دیتا ہے قصیدہ پڑھنا چاہیے اے سارا ایک قافلہ رکا جا علی حق منواچا
قدیر تے خوش ہے ہاتھ چاؤ چاؤ بولو حیدری میں نہیں پیادا غزل فربی گلوہار نہیں پیادا او مالک پیادا سونا جی میں میں آتا انہیں کار سارا ایک قافل رکا جا علی حق منوا جا سارا ایک قافل رکا ہاتھ چاؤ چاؤ بولو حیدری سارا ایک قافل رکا جا علی حق منوا جا سارا ایک قافل قدر دے ہاتھ وی قضا دا ہتھے قدر دے ہاتھ وی قضا دا ہتھے شرم دے ہاتھ وی حیا دا ہتھے عجیب منظر ہے قوم تے باقر نبی دے ہاتھ وی بھرا دا ہتھے جائے جا تھوڑی ہاتھ نہیں چاہے جیسا تیلی بھی بہرے ہاتھ چاہو جا بولو اے داری سرائے کافل رکا جا علی حق منوا جا سرائے کافل رکا جا علی حق منوا جا کیا بات ہے جڑے پریشان بیٹھے ہو بابا غدیر دا قصیدہ تہاڈا دل حق بندا مسکراون کئی بندے پریشان بیٹھے ہوں شیر پڑھدا چاچا پلانا دا ممبر بنایا ہائے مالک تائیں جو آکھیا پلانا دا ممبر بنا ایدی کو خاص وجہ ہے اگر مینوں حکم دے میں آتا پوری کائنات میری آواز سنیا کریم خالق فرمایا سونا یہ عرب دے بدو انہاں نوں اولاد نالوں پلان دیر پیارے یہ تھوڑی پلان کھلے را سن تیری گل چنگی سن سن اچھا مالک پلان دا ممبر بن گیا ہن کیا کرا کریم خالق فرمایا سونا جی میں میں ادا اونے کر اللہ زندگی کر بھائی کیا بات ہے ویکھے میرے پاس سے مالک فرمایا اللہ تھوڑی زندگی کرے بھائی کیا بات ہے اے دسو تواڈے جڑے بندے نیندرا ہی بیٹھے ہاتھ چاؤ نہ بابا اے زندگی ہم نے دو چھو بندے نو آئی بیٹھے ہن چاچا اگلا شعر پڑھنا اگے قصیدہ چینج کروں ہن میں اگلا شعر پڑھ سا تواڈی خاطر سوال پتہ ہو سکدا حسین دا ذاکر حیدری صاحب خم دے میدان وچ اللہ جو پیغام پہنچایا نبی تھوڑی کیں پہنچایا قاصد کون بنیا پیغام پہنچانے والا کون ہے آ میرا بھائی میں تعارف کراوا حسنی آیا جبریل بن کے رب توکیل سر چاؤ آیا جبریل بن کے رب توکیل سونا پیا لفر میں دائی دیلا پیا ہتھوں میں دائی سر چاؤ واہ واہ اللہ زندگی کرنے حسین بادشاہ وستر کرے کیا بات ہے مطمئن ہو گئے چاچا حسین بادشاہ وستر ایک صلوات اچھے آواز نہ ملک ایک شعر اور پڑھیے
اپنے گھر دے بندے بھی بندے ہوندے نے، یہ چنگا نہیں پہ باہروں بندے آون غور نال سنو تے کوئی اپنا اٹھی وے تے سر پھدی ونجے او زندگیوں نے خدا دی قسم بندے سانوں باہر ایں سن دے چنگے تے ہن تواڈے دل ہوے تے قصیدہ میں کوئی پڑھواں کوئی 99 سال پرانا واہ پڑھوں میں چٹی داڑی والے بزرگاں برا تے میرے تھوڑے بیٹھے نے بزرگ زیادہ میں پڑھا چا قصیدہ بابا لوگ اعتراض کردے ہیں کہ شیعہ دے ذاکر اے نبی دے صحابی دے دشمن اے نبی دے صحابن تا مندے ہی نہیں بھائی زوار باکر میں کہا سا جی میں من دے آئیں انج تو سا مندے ہی نہیں نبی دے صحابہ دے پیران دی خاک ساڑی اکھی دا سرما لیکن اسا انہوں صحابی منے نیا جہاں دے بارے خود محمد مصطفیٰ فرمانا اگر تواڈے دل ہو تے ایک صحابی دا تعارف کراما چا ایک صلوات پڑھنا اونچی آواز نہ ملے نہیں نہیں حالات خراب ہیں متا کوئی سن لو نے جکی سلوات پڑھو قسم علی دی امامت دی میں نے قسم علی دی امامت دے میں نے قسم علی دی امامت دے حبشی دا تیرا نے سورج نہیں چڑھنا چاچا جی صحابی رنگ دا کالا ہے نا بلال ہوٹ موٹے لوگ اعتراض کیتا ہے شین دی جات سین بلند ہے لہذا ممبر تو ہٹایا جاوے ممبر تو ہٹایا گیا چاچا تے سوار بھائی زوار باکے چھری چاہیے محمد دی گھیل سچی دروازے تے آئے زبان کٹن دا ارادہ کیتا ہے اندرو آواز آیا چاچا بلال بے زبان زبان دے نال جھگڑے نہ کر تو مصلی وی چھا میں دعا دے ہاتھ پہ نالے وعدہ پہی کرنیا آج اگر سورج چڑھ گیا میں یارا امام دماغ سرم نہیں چھوڑ اندھیرا مچ گیا چاچا پاسے لگ گئے اٹھی میں دیا کھڑ نہیں ابھریا کٹھے ہو گیا گئے بے کیا دل نبی دبانگا کیڑا موجزا بھی کھائنا دیا کیا پا گیا دا میں نو قسم علی امامت دے میں نو قسم علی امامت دے حبشی دا دے سر چاہو سونی قدر کیتی نے اج 22 ذوالحج تھوڑے دیر رہ گنی بتول دیاں دھیاں دے رون دے چاچا میں نو کراں چاچا جنا ہے کیتی جائیں دے پردے اونی اتنا دا کدا ہی توس دیاں مدینے والے سید نو کراں گھر بے کے امان دے دور دے وے کیتا لیکھا بھین بھرائے دس کتنا خرچائی دین اتے میں کو لکھ دے جانے دکھی دکھیا نوکر بابا میں نوکر چاچا نوکر دس کتنا خرچائی دین اتے میں کو لکھ دے جانے دکھی واہ واہ جائیں دے نوکر بابا میں نوکر چاچا نوکر کدا ہی تو وستے ہیں بھینٹ بھرا ہائے دس کتنا خرچائی دین ہوتے میں کو لکھ دے چاند کے سمجھو ہائے نوکراں سوارے آدھا غزن فروی گی آنکھ باقی چوکھا خرچائی ہے پتر دی شادی دے میں کو لکھ دے چاند کے ہاتھ دب گئے جس دم لکھن لگا شاہ نوکر ہاتھ دب گئے جس دم لکھن لگا شاہ چاچا تھا بزرگ رنگ پڑا چاچا چاچا سب ہاتھ دب گئے جس دم لکھن لگا شاہ او میڈی لکھ پیچھی دربار دی ویڑوں جیویں
गल कतल मेरे ते मुक वैंदी तेरा कदम न बा तू आलिया है ओ कुशा मादन मेरा क्यों सदके ओ किने टुर से सौड़िया गलियां बेच ते सलाम करना है नाने दिया शबीर दुनिया थ मथे तरके ना उच्चा बहन कर करो रोग प्यादा मैं वाल समझ मुजावर कबार नबी दा एहसान ओ जड़े सिद्धी दाड़ी जले बैठा केड़ा ओ मेरे परदादार पे बहरां दे लहे के लादा आवाज आंदा ए वड़िया परदादार انشاءاللہ وقت مغرب کے خطاب میں سے بر محمد والے محمد بلند تر صلوات